ہے امام آیا اج جگ تے شاہ امام آیا اج جگ تے شاہ امام آیا اج جگ تے شاہ امام آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا اج جگ تے شاہ امام آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ تا چین چومے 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 کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چمن جبریل قدم آیا آپ کے نبی کی شان چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا بڑ مریاں قبری پیندیاں سی یہ صدا ہے اس وقت کی بیٹیوں کی جب میرے اور آپ کے آقا دو جہاں رحمت للعالمین دنیا میں تشریف نہ لائے تھے لوگ بیٹیوں کو زندہ دفن کر دیا کرتے جب آقا دو جہاں تشریف لائے تو بیٹیوں نے آپ کے آنے پر شکر ادا کیسے کیا ماؤں والے بیٹھے ہیں بہنوں والے جب شعر ختم ہو سمجھ آئے اور پسند بھی آئے تو ذرا محبت کے ساتھ سبحان اللہ کہیں گے شعر سناتا ہوں فیصلہ آپ کے اوپر بڑ مریاں قبری پیندیاں سی بڑ مریاں قبری پیندیاں سی بڑ مریاں قبری پیندیاں سی آئے آقا بیٹیاں کہندیاں سی آئے آقا بیٹیاں کہندیاں سی بیٹیاں کی کہندیاں سی آقا جی ہاں تیرا آمن ساڈے کام آیا آمن ساڈے کام آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا اج جگ تے شاہ امام آیا ونڈن دکھیاں دے غم آیا میری حاضری مکمل آخر میں آپ سے ایک وعدہ لوں گا انشاءاللہ 2 اشعار پڑھوں گا شان صحابہ پر اور پھر میری حاضری